امام الانبیاء شب اسراء دولا آپ نے ارشاد فرمایا سنن ابن ماجہ دے اندر اس بات دے راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے دنیا دے تاجدار نے ارشاد فرمایا کہ رات معراج دی رات میرا براق اڈیا پھر ایک ایسی قوم دے کولوں گزر ہویا میں کیویں کھناواں کہ انہاں دے پیٹ وڈے وڈے نے ایک گھر ایک کمرہ اس تو بھی وڈے وڈے انہاں لوگاں دے پیٹ ہون گے انہاں دے اندر سب بھی ٹھویں بھی ہون گے اللہ اکبر امام الانبیاء نے جس وقت منظر ویکھیا نبیاں دے تاجدار نے فرمایا جبریل ایک کون لوگ نے جنہاں نو اتنی سزا دیتی جا رہی ہے اتنی سخت سزا دیتی جا رہی ہے انہاں دے پیڑ کوٹھیاں نالوں بھی وڈے نے اندر سب تے ٹھویں نے اللہ اکبر جبریل عرض کیتی سونیو اے او لوگ نے جڑے دنیا دے اندر رہ کے سودی کاروبار کر دے سن سود کھان دے سن حرام کھان دے سن دنیا دے اندر حرام کھان دے سن آج اللہ نے ایسا سخت عذاب دیتا ہے انہاں دے پیڑ پھول کے وڈے وڈے کوٹھیاں دے طرح ہو گئے نے اللہ اکبر حضرات ذرا توجہ فرماؤ ذرا سوچو نا جیڑا چڑا بندہ سود کھا رہا ہے یا حرام دی کمائی کٹھی کر رہا ہے حرام دے پیسیاں دے نال گھر بنا رہا ہے یا حرام دے پیسیاں دے نال جائیداد اکٹھی کر رہا ہے یا حرام دے پیسیاں دے نال گھر دی اندر سکون تے آرام اپنے واسطے تیار کر رہا ہے حضرات ذرا توجہ فرمایا جے ایتھے تا سکون مل جائے گا لیکن قبر دی اندر اللہ دے حبیب نے عذاب وکھیا ہے انہاں دا دردناک عذاب ہوئے گا انہاں دے پیٹ وڈے وڈے کوٹھیاں جنہیں ہو جان گے اللہ اکبر اپنے رب دی برکت دے اندر ہما وقت توبہ کرو یا اللہ سانو ساریانو اس سود جیسی لعنت تو محفوظ فرما لے سود جیسی لعنت تو محفوظ فرما لے حضرات ذی وقار ایک حدیث پاک ہے اس تو بعد 73 حدیث پاک میں پڑھنی ہے فرمایا کہ جڑے بیلی سودی کاروبار کردے نے سود کھاندے نے انہاں دے بارے فرمایا کہ اگر پتہ نہیں سی تے پتہ لگ گیا تے توبہ کر لو کی کر لو جی توبہ کر لو تے اللہ معاف کر دے گا تے جڑے پیسے دیتے ہوئے نے پوری رقم واپس لے لو تے جڑے اتلے تسی مکائے لینا لاکھ دے کے 50,000 لاکھ دے پیچھے 50,000 مطلب لاکھ دے کے 1.5 لاکھ لینا ٹھیک ہے اتلے 50 چھاڑ دیو اپنی اصل رقم واپس لے لو فرمایا کہ اصل رقم واپس لے لو اللہ دا قرآن فرما رہا ہے جڑے بندے اصل رقم واپس نہیں لے رہے بلکہ سود لے رہے نے فرمایا فَإِن لَمْ تَفْعَلُوا وہ جاندے نہیں ہے کہ اللہ رب العالمین بحرب من اللہ رب العالمین ہونا واسطے اعلان تو جو رب نال کون کر سکتا جنگ اب بولو کسی دی جرت ہے کسی دی پاور ہے اوہ اسی دا خاک سار ہاں اوہ اسی دا مٹی دے بڑے ہاں ساڑھے در پاور ساڑھے دا پھوک بھری ہے ایک سکنڈر لگنا ہے اسرائیل روح کٹنی ہے دے آسان مٹی دے ویچ دفن ہو جانا ہے آئینی کو ساری زندگی ہے تے اور بندہ اللہ نال اعلان جنگ کر رہا ہے جڑا سود کھا رہا ہے حضرات ذی وقار توبہ کرو میں اپنے درد دل نال آپ دے سامنے بات عرض کر رہا ہوں اللہ دا قرآن نبی دا فرمان پڑھ کے عرض کر رہا ہوں کوئی اپنے کو بات نہیں کر رہا نہ کسی نو ٹارگٹ کر رہا میں اللہ اور ان دے رسول دا پیغام صحیح معنی دے اندر تہاڈے تک پہنچا رہا ہوں بس ہن عمل کرنا ساڑا کام ہے جے اگر ایک غلطی ہو گئی ہے غلطی انسانہ کو ہوندی ہے اللہ نے فرما دیتا ہے ان دی معافی مانگ لو اللہ معاف کر دے گا اصل رقم لے لو سود نہ لو معافی مانگ لو رب معاف کر دے گا جی اگر جان دے ہویا پھر کھاتا سود تو انہوں پتہ نہیں ہے گا اللہ اعلان جنگ کر رہا ہے اس بندے دے نال جن دے نال رب اعلان جنگ کرے تو پھر رب ان دا حال کی کرے گا سوچو ذرا اللہ اکبر یہ سنن ابن ماجہ شریف دی ایک حدیث اور قرآن دی ایک آیت دا ترجمہ میں آپ دے سامنے رکھیا ہن اگلی بات سنو
سیدنا ابو ہریرہ راوی اس حدیث دے راوی 2274 نمبر حدیث پاک سنن ابن ماجہ شریف دی امام الانبیاء کی ارشاد فرمایا راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماندے نے نبیان دے تاجدار نے ارشاد فرمایا ذرا توجہ فرمایا دے امام الانبیاء نے ارشاد فرمایا کہ سود کھانا اندہ ایک گناہ 70 گناہاں تو بڑھ گیا ایک گناہ 70 گناہاں دے مترادف ہے فرمایا کہ جیڑا بندہ سود کھاندا ہے انج کیتا ہے جویں انہیں اپنی ماں دے نال نکاح کیتا ہے حرام کم کیتا ہے اللہ اکبر او الفاظ میں نہیں بول رہا جیڑے حدیث دی اندر آئے نے نبیاں دے تاجدار نے فرمایا جیڑا بندہ سود کھاندا ہے انہیں اپنی ماں دے نال حرام کم کیتا ہے اللہ اکبر حرام فیل کیتا ہے برا فیل کیتا ہے اوے دنیا والے ذرا سوچو نا کتنا بڑا گناہ ہے اوے کتنا بڑا گناہ ہے آج توبہ کر کے جانا یا اللہ اس سود جیسی لعنت تو سانو سارے انو محفوظ فرما دے اور اللہ اکبر قدم قدم تے ای دعا کریا کرو گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا جھوم کے مٹھا مٹھا پڑھ لو گناہاں تو بچا مینو میرے مولا بڑے گنہگارا بڑے سیاکارا بڑے پاپیاں دعا کرے کرو یا اللہ سڑے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما توبہ دی اللہ توفیق عطا فرمائے جھوم کے پڑھو گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا معافی کر عطا مینو میرے مولا